رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے وچ اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنے وچ اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنے او جویں بندیا تیرا سر ایک ہے جویں بندیا تیرا سر ایک ہے ایویں رب رحمان دا در ایک ہے تیرے سر نو بھی رب نے بنایا تو غیراں کولوں کیوں منگنا جڑے جڑے اللہ کو مانگتے نے وہ بولن باقی جو پرین ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے وچ اللہ تے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنے بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی مٹھا مدنی سونا عتیق سیدنا ابو بکر صدیق مٹھا مدنی سونی کتاب مٹھا مدنی سونی کتاب سیدنا عمر بن خطاب بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی بسم اللہ سو نشان بسم اللہ سو نشان سیدنا عثمان بن عفان بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی حضرت علی دی گالاں لگیے آخر تک سارے ہاتھ چکے سبحان اللہ کہیں گے بسم اللہ سونا سخیے بسم اللہ سونا سخیے وہ پیر ساڈا مولا علی بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی بسم اللہ ہویا کمال بسم اللہ ہویا کمال سونے دا بانگا سونا بلال بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی بسم اللہ پیارا عقیدہ بسم اللہ پیارا عقیدہ بیوی نبی دی اماں خدیجہ بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی بسم اللہ سونا قصیدہ بسم اللہ سونا قصیدہ بیوی نبی دی اماں خدیجہ بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی موضوع نہ رکھن والی گل آ گئی ہے آخری جملہ تے میرا سلام ہے سارے آج چوکے سبحان اللہ کہیں گے بسم اللہ سونے رے بسم اللہ سونے رے سونا حسن تے سونا حسین بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا